یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا عالی رتبے پاون والا آ گیا عالی رتبے پاون والا کملی والیا نبیاں دی ساتھی اندر جویں تو سجیا ہے کوئی سجیا نہیں تیرے سے درود و سلام کرتا اجے ذکر بھی رب سچا رضیا نہیں لج پرورار مہربانا لج پرورار مہربانا تاج تیرے پردہ کسے یتیماں دا کجیا نہیں لج پرورار مہربانا تاج تیرے پردہ کسے یتیماں دا کجیا نہیں سارے نبی سردار تسلیم کر گئے سارے نبی سردار تسلیم کر گئے گنگا انج سے کسے دا بجیا نہیں سب کرے اسی شان والا آ گیا سب کرے اسی شان والا آ گیا سب کرے اسی شان والا آ گیا عالی رتبے پاون والا آ گیا عالی رتبے پاون والا آ گیا سب مسینے لاون والا آ گیا ساری عمر لکھاں ختم ہوندیاں نہیں ساری عمر لکھاں ختم ہوندیاں نہیں اے تے صفتاں حضور دی شان دیاں ساری عمر لکھاں ختم ہوندیاں نہیں اے تے صفتاں حضور دی شان دیاں فتوحا تیرا واللیل زلفا فتوحا تیرا واللیل زلفا اے تے صورتاں پاک قرآن دیاں لوکی پتھر مارن حضور دعا کرن لوکی پتھر مارن حضور دعا کرن ایک سلطان عربی سلطان دیا سنا مارو بلو کلمہ محمد دا گنا گارو بلو کلمہ محمد دا اتانا رکھو مدینے نو جامن دی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہ رب العالمین دی ذات بابرکات دے ذکر اور آخرت دے فکر دی محفل دے اندر اسی حاضری دی سعادت حاصل کر رہے ہیں سبحان اللہ کہ 14 تاریخ نو شب برات دی رات آندی سبحان اللہ اسی طرح اور ساڈے کافی دوست نے جنہاں نے اس چیز دی نیت کیتی ہے اسی سارا سال سارا مہینہ اپنے گھر وچ پتہ نہیں کی فضول خرچیاں کرتے رہنے ہیں لیکن اگر سال بعد حضور دے میلاد دی محفل ہوئے
تے ہر مہینے اللہ تعالیٰ دے ذکر دی محفل ہوے تے پھر گھر وچ کنیاں اللہ تعالیٰ دیاں رحمتاں برکتاں دا نزول ہوے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رحمت دا کنا فیض جڑا وے اس بندے دے شامل حال ہوندا ہے. نالے ہر مہینے محفل ذکر ہو جاوے تے نالے ہر مہینے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا ختم 11 شریف ہو جائے. سبحان اللہ سبحان اللہ. غوث اعظم محمد کا محبوب ہے, غوث اعظم زمانے کا سلطان ہے, غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے, غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے. سبحان اللہ سبحان اللہ. سارے ولیوں کی گردن جھکائی گئی, مور ان کے قدم کی لگائی گئی, چاہے اوتاد ہو چاہے ابدال ہو, میرے غوث جلی کا مداح خان ہے. سبحان اللہ سبحان اللہ. مینوں دسنا اصل جمعے وچ یاد نہیں رہا, بدھ والے دن اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال شکر گڑھ دے اندر ایک پنڈ ہے جہاں نام ہے مکھن پور, اور وہ پنڈ بالکل بارڈر دے قریب ہے. اتنے جائیے نا دے اگے ہندو سکھاں دے کوئی درخت لگے ہوئے جڑے نے نا وہ نظر آتے ہیں, واڈیاں کرتے ہو نظر آتے ہیں. اور اس جگہ دے اتنے جمعے بدھ والے دن معراج شریف کا جلسہ سی, تے اس قادری فقیر نو اتنے بلایا گیا. اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال میں اتنے اینو بٹھا دے یار کی کرتا گیا, اتنے بیان کیتا. حالانکہ پنڈ تھا میں کوئی پڑھیا لکھیا طبقہ نہیں ہے اینا, لیکن شوق ذوق اینا میں ویکھیا ہے کہ مسجد دے جننے بھی نمازی سن سارے نمازیاں نے مہماناں دا اینا استقبال کیتا جویں کرن دا حق ہوندا. نمازیاں نے, امام صاحب نے تے استقبال کرنا ہی کرنا سی, یا مسجد انتظامیہ نے یا امام صاحب نے خطیب نے استقبال تے مہماناں دا کرنا ہی سی. لیکن مسجد نمازیاں دے اندر اتنا شوق ذوق ویکھیا ہے کہ کوئی بھی نمازی استقبال کرن تو بغیر نہیں گیا. پتہ چل گیا امام صاحب نو کہ مہمان آ گئے گجرا والا, تو سارے دے سارے نمازی عصر دی نماز پڑھ کے باہر آ گئے, استقبال کیتا, اور پھر شام دی نماز ادا کی. شام دی نماز تو بعد انہاں کو نہ محبت کا اظہار کیتا. جلسہ تے عشاء دی نماز تو بعد تھی نا, یعنی پروگرام تو پہلے ہی انہوں نے اتنا استقبال کیتا, اتنا محبت کا اظہار کیتا کہ جویں کرن دا حق ہوندا ہے. مطلب گل کرن دا ایویں کہ ساڈے نمازیاں دے وچ بڑیاں سستیاں کتائیاں پائیاں جاندیاں نے. ایسے کوئی مہمان آ جائے نا, امام صاحب جانن تے مہمان جانن, لیکن نمازیاں نو کوئی پرواہ نہیں ہوندی. مہماناں نے نمازیاں نے نماز پڑھی اپنے گھر چلے گئے. لیکن اے مسجد دا جڑا پروگرام ہوندا ہے, اور اس پروگرام دے اندر جننے بھی مہمان ہوندے نے وہ صرف امام صاحب دے مہمان نہیں ہوندے, بلکہ وہ سارے محلے دے مہمان ہوندے ہیں. اور پھر دوسری مزے دی گل یہ سنو کہ اس مکھن پور پنڈ دے کول ایک پنڈ ہو رہے, او دا نام ہے وڈا بھائی. اس پنڈ دا نام کی ہے وڈا بھائی. اور اس پنڈ دے وچ ایک بزرگاں دا دربار ہے, اور انہاں بزرگاں دا نام ہے حضرت خواجہ عبدالسلام چشتی صاحب رحمت اللہ تعالی علیہ. اور وہ بزرگ حضرت خواجہ عبدالسلام چشتی صاحب رحمت اللہ تعالی علیہ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دے مرید بھی نے تے نالے خلیفے بھی نے. یعنی انہی کو انہاں دی صفت اور انہاں دا تعارف سنیا ہے کہ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ کون نے؟ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دے سلسلے دے بزرگ نے. اور حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ دے مرید اور خلیفے حضرت خواجہ عبدالسلام چشتی صاحب رحمت اللہ تعالی علیہ. اور انہاں دا مزار اچے پہاڑ دے اوتے, اور اس پہاڑ دے اوتے انہاں دا مزار ہے, کافی بلندی دے اوتے جانا پیندا, لیکن انہاں دی ایک زندہ کرامت میں اپنی آنکھاں نال ویکھ کے آیا ہاں. حضرت خواجہ عبدالسلام چشتی صاحب رحمت اللہ علیہ دی زندہ کرامت میں اپنی آنکھاں نال ویکھ کے آیا ہاں. بلکہ اتنے ایک بورڈ دے اوتے تحریر کیتی سی, لکھی ہوئی سی, اور ایک چیز لکھی ہوئی پڑھی ہے, ایک سنی ہوئی ہے, لیکن ایک چیز اپنی آنکھاں نال ویکھی ہے. وہ اے کہ پہاڑ دے اوتے مزار ہے
اور پہاڑ دے تھلے چار چفیرے آلے دوالے جتھے کسے بھی تسی ویکھو گے نا، جتھے کسے بھی ویکھو گے پہاڑ دے تھلے اس طرح پمپ اپنا پیپ لائے ہوئے نے، پیپ لائے نے بغیر بور تو، بغیر موٹر تو، بغیر انجن تو پانی نکلتا ہوئے۔ گل کرن دا مقصد یہ کہ تسی توجہ کرو، بھائی موبائل نو چھڈ دو، بند کر دو تے میری طرف توجہ کرو، میں بڑی ذوق دی گل سنا رہا ہوں۔ بزرگاں دی زندہ کرامت انہاں دے وصال تو کئی سو سال بعد میں اپنی آنکھاں نال انہاں دی زندہ کرامت ویکھی ہے کہ ایتھوں پہاڑ شروع ہوندا ہے تے اوتے جا کے انہاں دا مزار ہے، تے جتوں پہاڑ شروع ہوندا ہے نا اتھوں لے کے تے پہاڑ ختم ہون تک کسے حصے وچ بھی پنڈ والے نے اگر وچ پیپ تنے ہے نا، پیپ اگر تنے ہے تے نہ کوئی بجلی ہے، نہ کوئی کنیکشن ہے، نہ ہی کوئی موٹر لگی ہے، نہ کوئی انجن لگا ہویا وے، تے اس پیپ دے وچوں پانی انج نکلدا پیا جویں ٹیوبل دے وچوں پانی نکلدا، جویں پمپ وچوں پانی نکلدا ہوندا ہے نا، اس طرح پانی نکلدا وے۔ اے انہاں دی زندہ کرامت ہے، نہ کوئی بجلی ہے، نہ کوئی موٹر لگی ہے، نہ کوئی انجن لگا ہویا ہے، لیکن آسے پاسے ہور کوئی ٹیوبل نہیں ہے۔ آسے پاسے کسی پہاڑ دے وچ تسی پیپ ٹھوکو تے پانی نہیں نکلے گا، زمین وچ پیپ ٹھوکو تے کم از کم 250-300 فٹ بور کیتا جائے گا تے پھر ہے پانی نکلدا ہے۔ لیکن اس پہاڑ دے وچ جس پہاڑ دے اوتے انہاں بزرگاں دا مزار تے دربار ہے، اس پہاڑ دے کسے حصے وچ بھی تسی پیپ ٹھوکو گے نا، اپنا دبو گے ٹھوکو گے تے او دے وچوں پانی انج باہر نکلے گا جویں پمپ دے وچوں پانی باہر نکلدا، اور اس پانی دے نال پھر کھیتیاں نو پیلیاں نو شراب کیتا جاندا ہے۔ اے کون لوگ نے؟ اے او لوگ نے جنہاں نے دنیا دے وچ رہ کے اللہ تے اللہ دے رسول دی دین دی تے شریعت دی خدمت کیتی، جنہاں نے دین دی خدمت کیتی، قرآن دی خدمت کیتی، لوکاں نو نیکی والے پاسے لایا، لوکاں نو برائی تو منع کیتا، اسلام دی خدمت کیتی، خود بھی عمل کیتا، ہورناں نو بھی عمل کرن دی دعوت دتی، خود بھی نماز پڑھی تے ہورناں نو بھی نماز پڑھائی، تے نماز انج پڑھائی تے انج پڑھی جویں پڑھن دا حق ہوندا وے، جس نماز دے بارے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ جنہ عشق نماز پڑھیاں تے او کدی نہیں مردے، تے ویکھ لے کاملاں دے در اوتے اج وی دیوے بل دے۔ ایک گجرات وال پنڈ ہے بڑیلا شریف، اوتھے بھی ایک بزرگاں دا دربار ہے، جلال پور شریف، اوتھے بھی ایک بزرگاں دا دربار دیکھا، غالباً انہاں دا نام ہے پیر حیدر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، انہاں دا مزار تھلے وے، اور جنہ دے مرید سن نا انہاں دا مزار بھی پہاڑ دے اوتے وے۔ ایک مرتبہ اوتھے بھی حاضری دا شرف حاصل ہویا سی، پہاڑ دے اوتے کئی فٹ بلندی دے اوتے پہاڑ ہے، اج کل تے پھر بھی پوڑیاں دے نال سٹیپ بنا کے پوڑیاں لا کے رستے بن گئے نے نا، لیکن کئی سو سال پہلاں دی گل ہے اوتھے کوئی ادو رستہ بھی نہیں سی، لیکن جنہ دا مزار تھلے وے پیر حیدر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دا، انہاں دے دربار دے اوتے بڑی رونق لگی ہے، بڑی رونق لگی ہے، لیکن جنہ دا دربار پہاڑ دے اوتے بھی انہاں دے پیر صاحب نے، اور او جنہ دا مزار پہاڑ دے اوتے وے انہاں دے مزار دے کول ایک تالاب بنیا ہوا ہے، تالاب پانی دا تالاب بھریا ہوا ہے، تے سنن وچ آیا کہ جڑے مرید سن نا پیر حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ روزانہ گھڑا لے کے یا مشکیزہ لے کے روزانہ تھلیو پانی بھردے سن تے پانی لے جا کے اوتے
اس تالاب نو پانی دے نال بھر دیندے سن انہاں بزرگاں دے وضو دے واسطے پانی پین دے واسطے غسل دے واسطے کپڑے دھون دے واسطے انہاں دی خدمت دے واسطے روزانہ تھلے پانی گھڑے تے بالٹیاں تے مشکیزے بھر کے لے کے جاندے سن تے روزانہ اوتے جا کے تالاب پانی دا بھردے ہوندے سن اگوں تو حساب لاؤ اسی گئے ہاں تے کم از کم سانو اوتے جان دے اوتے نا ادھا گھنٹہ لگا سی حاضری واسطے اسی جدوں اوتے گئے سن تے سانو اوتے جان دے اوتے نا کم از کم ادھا گھنٹہ لگا سی تے گرمیاں دے دن تے تھکاوٹاں دی انتہا ہو چکی سی لیکن کئی سو سال پہلے جدوں کہ پوڑیاں دا رستہ بھی نہیں سی بنیا سٹیپن بھی نہیں سن بنے اس وقت دا نقشہ اگر اسی اپنی آنکھاں دے سامنے لے آئیے تے مریداں نے اپنے پیراں دی خدمت کس طرح کیتی سی کس طرح اپنے پیراں دی مریداں نے خدمت کیتی روزانہ پانی بھردے نے تالاب نو پانی دے نال بھردے نے تے پھر اللہ تعالیٰ دی ذات بابرکات نے مقام تے درجہ اے عطا فرمایا اونی رونق پیراں دے دربار دے اوتے نہیں لگی جنی رونق مریداں دے دربار دے اوتے لگی ہوئی سبحان اللہ جنی رونق مریداں دے دربار دے اوتے لگی ہوئی یعنی اے انہاں لوکاں نے کمائیاں کیتیاں ظاہری طور تے اپنے پیراں دی خدمت کیتی سی ظاہری طور تے اپنے استاداں دی خدمت کیتی سی ظاہری طور تے اپنے امام دی خدمت کیتی سی ظاہری طور تے اپنے مذہبی رہنما دی خدمت کیتی سی ظاہری طور تے اپنے پیشوا دی خدمت کیتی سی لیکن حقیقت وچ اللہ تعالی دے دین دی خدمت کیتی سی حقیقت وچ قرآن دی خدمت کیتی سی کیونکہ انہوں نے قرآن سکھایا سی اے بند کر دو جنہاں نے قرآن سکھایا انہاں دی خدمت کیتی تے پھر حقیقت وچ او قرآن دی خدمت کیتی تے جنہاں نے شریعت دے علم سکھان والے دی خدمت کیتی حقیقت وچ شریعت دی خدمت کیتی جا رہی ہے دین سکھان والے دی خدمت حقیقت وچ دین دی خدمت ہے قرآن سکھان والے دی خدمت حقیقت وچ قرآن دی خدمت ہے اور اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کسے غلام دی خدمت کیتی جائے تے حقیقت وچ حضور علیہ الصلوۃ والسلام دی خدمت حضرت امام صفوری رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے نا کہ من زار عالمن فکانما زارانی جن نے کسے عالم دین دی زیارت کیتی گویا کہ حضور فرماندے ہیں انہیں میری زیارت کیتی من صافا عالمن فکانما صافانی جس کسے بندے نے کسی عالم دین دے نال مصافحہ کیتا گویا کہ حقیقت وچ حضور فرماندے نے انہیں میرے نال مصافحہ کیتا من جالس عالمن دیکھو اس مجلس وچ تسی بیٹھے ہو اس محفل وچ تسی بیٹھے ہو محفل ذکر وچ محفل فکر وچ محفل اصالے ثواب وچ محفل ختم 11ویں شریف وچ تسی بیٹھے ہو تے حقیقت وچ ادا کنیکشن کتھے وے حضور فرماندے نے من جالس عالمن فکانما جالسانی حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ کسی عالم دین دی مجلس وچ بیٹھیا حضور فرماندے نے حقیقت وچ او میری مجلس وچ بیٹھیا اور ومن اجلسا اللہ یوم القیامت فی الجنہ جڑا بندہ میری مجلس وچ بیٹھے گا قیامت والے دن اللہ تبارک و تعالی انہوں جنت وچ داخل فرما دے گا کیسی خوش نصیبی ہے تہاڈی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ذکر اور حضور علیہ الصلوۃ والسلام دے ذکر دی محفل وچ بیٹھے ہو کیوں اس محفل پاک دا کوئی تھوڑا جا مقام نہیں جہاں ذکر حبیب ہوتا ہے وہاں رب بھی قریب ہوتا ہے ان کی محفل میں بیٹھنے والا آدمی خوش نصیب ہوتا ہے تے اس طرح دی جڑے محفل ہوندیاں نے نا اے فکری محفلاں اصلاحی محفلاں اور دین دا علم سکھان والیاں محفلاں تربیتی محفلاں اصلاحی محفلاں انہاں وچوں کچھ نہ کچھ حاصل کرنا چاہیے کچھ نہ کچھ حاصل کرن تو مراد اے وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں تسی جنت دے باغاں دے کولوں گزرو نا تے پھر کچھ کھایا پیا کرو حضور فرماندے نے جدوں تسی جنت دے باغاں دے کولوں دی گزرو تے پھر کچھ کھایا پیا کرو اے دیکھو نا دنیا دے باغاں دے کولوں گزریے مروداں دا باغ ہوے سیباں دا باغ ہوے اور جامنواں دا باغ ہوے کسے ہور پھل دا باغ ہوے تے کولوں دی گزرن والے دا اے نظریہ ہوندا ہے کہ چلو میں وی اے دے وچ کچھ نہ کچھ چکھ لواں کچھ نہ کچھ مینوں کھان واسطے مل جاوے تے بڑی سونی گل ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں تسی جنت دے باغاں دے کولوں گزرو تے کچھ کھایا پیا کرو
صحابہ کرام نے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ جنت دے باغ کیڑے نے؟ آپ نے فرمایا محفل ذکر، محفل فکر، آخرت دے فکر دیاں محفلاں تے اللہ رسول دے ذکر دیاں محفلاں تے دینی مسائل سکھن سکھان دیاں محفلاں، قرآن پاک سکھن سکھان دیاں محفلاں، نماز روزہ حج زکات پاکی پلیدی دے مسائل سکھن سکھان دیاں محفلاں جڑیاں نے جنت دے باغاں دے وچوں باغ ہوندے نے۔ تے فرمایا جدوں تسی کولوں دی گزرو تے کچھ کھایا پیا کرو۔ یہ کی مطلب ہے؟ نبی پاک نے صلوات والسلام نے فرمایا کولوں دی گزرو نا تے پھر حاضری دیا کرو تے کھان پین تو مراد اے کہ جو کچھ بیان کیتا جاوے اونوں غور نال سنو تے یاد رکھو تے او دے اوتے عمل کرو گے۔ اس طرح سمجھو جس طرح تسی جنتی باغاں دے وچوں کچھ پھل کھا پی لیا۔ آ پھر کئی لوکاں دا ہور بھی ڈاؤٹ ہے، کئی لوکاں نوں شک ہے، لو جی اے تسی حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ دے دربار دے تے جاندے ہو، اوتھے بشتی دروازہ تسی بنایا ہویا ہے، بشتی دروازہ دسو جی بہشت کتے وے؟ ستاں سماناں دے اوتے وے۔ جنت کتے وے؟ ستاں سماناں دے اوتے وے۔ تے او کہندے لو جی تسی بشتی دروازہ جنت اپنا زمین دے اوتے بنایا تے زمین دے اوتے جنت آ سکدی ہے؟ میں کہیا تینوں نظر نہیں ہوندا، اللہ دا قرآن پڑھ کے ویکھ، نبی دا فرمان پڑھ کے ویکھ، زمین دے اوتے بھی جنت آ سکدی ہے، لیکن تینوں حاصل کرن دا کوئی طریقہ ہونا چاہیے وے۔ تینوں ویکھن واسطے دل دیاں اکھاں ہونی چاہیے نے، سنن واسطے دل دے کان ہونے چاہیے نے۔ تو حاصل کرنا چاہویں تے تیرے گھر وچ جنت ہے، زمین دے اوتے بھی جنت آ سکدی ہے۔ حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ دے بشتی دروازے دے اوتے اعتراض کرنا تینوں بڑا چاہ وے، لیکن کم از کم اللہ تعالیٰ دا قرآن پڑھ کے ویکھ، حضور علیہ السلام دا فرمان پڑھ کے ویکھ، او دے بارے اعتراض کرنا ہے کہ زمین دے اوتے جنت دا دروازہ آ سکدا وے۔ میں کہنا دروازہ چھڈ کے زمین دے اوتے جنت آ سکدی ہے۔ بولو زمین دے اوتے جنت آ سکدی ہے۔ پہلی حدیث پاک سے جڑی میں بیان کیتی ہے، حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں تسی جنت دے باغاں دے کولوں گزرو تے کچھ کھایا پیا کرو۔ اے محفلاں جڑی نے ذکر و فکر دی جنت دے باغ نے، تے کلاس ہوے قرآن پاک سکھن سکھان دی، حدیث پاک سکھن سکھان دی کلاس ہوے، او بھی جنت دا باغ ہے۔ دوسری حدیث پاک، ہن سنو تیسری حدیث پاک، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور تہاڈی جنت جڑی ہے نا الجنت تحت اقدام الامہات، حضور فرماندے نے تہاڈی جنت تہاڈے ماں دے پیراں دے تھلے وے۔ تے ماں دے پیر کتے ہوندے نے بھائی؟ بولو ماں دے پیر کتے ہوندے نے؟ زمین دے اوتے۔ حضور فرماندے نے تہاڈی جنت تہاڈی ماں دے پیراں دے تھلے وے تے تہاڈا باپ جنت دا دروازہ وے۔ باپ جنت دا دروازہ وے تے ماں دے پیراں دے تھلے جنت ہے تے باپ کتھے وے او بھی زمین دے اوتے، ماں کتھے وے او بھی زمین دے اوتے۔ معلوم ہویا والدین دی خدمت کر کے بندہ جنت حاصل کر سکدا۔ باپ دی خدمت کرے گا جنت دا دروازہ نظر آ جاوے گا، ماں دی خدمت کرے گا اللہ تعالیٰ انہوں جنت وچ داخل فرما دے گا۔ ہن سنو چوتھی حدیث پاک، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے گھر تے میرے منبر دے درمیان جنی جگہ وے مسجد نبوی دے اندر ساری دی ساری جنت دا باغ ہے۔ ماں بینا بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے گھر تو لے کے میرے حجرے تو لے کے مسجد نبوی دے منبر دے درمیان جنی جگہ وے یہ ساری جنت دے باغاں دے وچوں روضۃ من ریاض الجنہ، جنت دے باغاں دے وچوں باغ ہے۔ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے صرف یہ نہیں فرمایا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے تو لے کے نہیں، بلکہ علماء فرماندے نے، محدثین فرماندے نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا حجرہ ہی صرف حضور علیہ الصلوۃ والسلام دا گھر سی نہیں، نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں بیویاں دے حجرے حضور علیہ الصلوۃ والسلام دے گھر، جتھے جتھے بھی نبی کریم علیہ السلام دا گھر سی، حضرت ام سلمہ دا حجرہ، حضرت ام حبیبہ دا حجرہ، حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا دا حجرہ، حضرت صفیہ دا حجرہ، حضرت ام سلمہ دا حجرہ، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا حجرہ، ازواج مطہرات دے جتھے جتھے بھی حجرے ہے سن انہاں حجریاں تو لے کے مسجد نبوی دے منبر اور محراب دے درمیان جنی بھی جگہ وے او جنت دے باغاں دے وچوں باغ ہے۔ معلوم ہویا
انہاں لوکاں دا گمان غلط ہے، انہاں لوکاں دا عقیدہ غلط ہے جڑے لوگ کہندے نے بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ دا دروازہ بشتی دروازہ نہیں، انہاں لوکاں دا عقیدہ غلط ہے۔ تے جے اے چیز اے مدینے شریف دے اندر اور ہر گھر دے اندر جتھے والدین زندہ ہوے، ماں زندہ ہوے، باپ زندہ ہوے، اولاد واسطے اس گھر وچ جنت ہے، اور جتھے جتھے بھی ذکر و فکر دیاں محفلاں لگدیاں نے او محفلاں جنت دے باغ نے۔ تے جے اے ساریاں تھاواں جنت دے باغ ہو سکدے نے تے حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ دا دروازہ بھی جنت دا دروازہ ہو سکدا۔ سبحان اللہ۔ تے پھر کنیاں خوش نصیبیاں نے تے جس طرح اے جنت دے باغ نے نا اس طرح کئی جنت دے گڑے بھی ہے جے دنیا دے اوتے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈا والدین تہاڈے واسطے جنت دا باغ بھی ہے تے تہاڈے واسطے جہنم دا گڑا بھی ہے۔ تسی خدمت کر کے جنت حاصل کر لو، تسی دکھ دے کے پریشان کر کے نافرمانی کر کے بے ادبی کر کے گستاخی کر کے جہنم دے گڑے وچ اپنے آپ نو سٹ سکدے ہو، یعنی جہنم دا گڑا حاصل کر سکدے ہو، جہنم دا عذاب حاصل کر سکدے ہو۔ اے تہاڈے واسطے جنت بھی نے، تہاڈے واسطے جہنم بھی نے۔ تے جے اس طرح دیاں محفلاں جنت دے باغ نے نا تے اے بے حیائی، فحاشی، عیاشی، بدماشی، گنڈا گردی اور گالی گلوچ گپاں دیاں محفلاں جڑیاں ہوندیاں نے نا اے جہنم دے گڑے بھی ہوندے نے تے انہاں جہنم دے گڑیاں تو بچنا چاہیدا وے۔ اے باہر بازاراں دے وچ کنال دے محفلاں لگیاں ہوندیاں نے، گلیاں وچ محفلاں لگیاں ہوندیاں نے، چوکاں وچ محفلاں لگیاں ہوندیاں نے، نوجوان موبائل لے کے کھلوتے ہوندے نے، کوئی اونوں میسج کردا ہے، کوئی اونوں میسج کردا ہے، کوئی گانے لا کے کھلوتا ہوندا ہے، گپاں لگیاں ہوندیاں نے بے حیائی، فحاشی، عیاشی، نہ کوئی شرم، نہ کوئی حیا، نہ کوئی ادب، نہ کوئی احترام۔ اے جس طرح اے جنت دے باغ نے نا انہاں تو علاوہ انہاں دے خلاف انہاں دے برعکس اگر محفلاں جڑیاں ہوندیاں نے سینمے دی محفل، مجرے دی محفل، کنجری خانے دی محفل، او جہنم دے گڑیاں وچوں گڑے ہوندے نے تے جہنم دے گڑیاں کولوں بچنا چاہیدا وے، جنت دے باغاں دے وچ داخلہ حاصل کرنا چاہیدا وے۔ اس واسطے یہ کچھ تربیتی چیزاں نے، انہاں نو یاد رکھو اور محفلاں وچ آن دا مقصد اے وے کہ کچھ اپنے آپ نو سواریا جاوے، اپنی قبر سواری جاوے، اپنی حشر سواری جاوے، اپنی عاقبت سواری جاوے، اپنی آخرت سواری جاوے۔ ایسی قدم قدم دے اوتے غور کریے نا اسی آخرت دا بڑا ذخیرہ حاصل کر سکنے ہیں۔ جدوں اسی اپنا ٹرنا ہے نا تے جے پیر چکنا ہے حضور علیہ السلام دی سنت دے مطابق، جے پیر رکھنا ہے تے حضور علیہ السلام دی سنت دے مطابق، اے بھی ثواب ہے۔ رستے وچ کوئی کنوٹا آ گیا وے، کوئی روڑا آ گیا، انہوں پھڑ کے ایک سائڈ تے کر دو، اے بھی ثواب ہے۔ کوئی کاغذ دا ٹکڑا پیا ہویا وے، انہوں پھڑ کے اونچی جگہ تے رکھ دو تے اے بھی ثواب ہے۔ اسی طرح بیٹھن لگیا میں کئیاں چیزاں تے تسی غور کرو نا تے آخرت دا بڑا ذخیرہ تے قبر تے حشر دا بڑا سرمایہ حاصل ہو سکدا وے۔ اے دیکھو اسی بیٹھیے تے نبی پاک نے صلوات و سلام دی سنت دے مطابق بیٹھیے، اے بھی بڑا ثواب ہے۔ اور کھان پین لگیا سجے ہاتھ نال کھاؤ تے سجے ہاتھ نال پیو، بڑا اے حضور علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ اگے پیچھے کوئی چیز لو دو کھاؤ پیو، اے چار کام سجے ہاتھ نال کرنے نے۔ کسی نو چیز دو تے سجے ہاتھ نال، کسی کو لو بولو، کسی کو لو تے چیز تے تاوی سجے ہاتھ نال، کسی نو دو تے تاوی سجے ہاتھ نال، تے جے چیز کھاؤ تے تاوی سجے ہاتھ نال، جے پانی پیو تے تاوی سجے ہاتھ نال۔ گرمیاں دے دن نے، گرمی لگی ہوئی ہے تے لوکی بوتلاں پیندے نے دکان دے اوتے، فٹافٹ کھلو کے بوتل پیندے نے، کھلو کے گلاس پیندے نے، ویاواں شادیاں دے موقعے دے اوتے کھلو کے کھانا، یعنی بھوک لگی ہوے تے بہن دی پرواہ نہیں کردے، پیاس لگی ہوے تے بہن دی پرواہ نہیں کردے۔ نہیں، انہاں چھوٹیاں چھوٹیاں چیزاں نو اگر اسی غور نال ویکھیے یا عمل کریے نا تے آخرت دا بڑا ذخیرہ حاصل ہو سکدا وے۔ کھاؤ سجے ہاتھ نال، پیو تے سجے ہاتھ نال، اور کسی نو کوئی چیز دو تے تاوی سجے ہاتھ نال، کسی کولو چیز لو تے تاوی سجے ہاتھ نال، اور کھبے ہاتھ نال کھاؤ گے، پیو گے، لو گے، دو گے تے اے شیطان دا کام ہے، کیونکہ شیطان سجے ہاتھ نال نہیں کھاندا بلکہ کھبے ہاتھ نال کھاندا ہے، پیندا ہے، لیندا ہے، دیندا وے۔ تے جے ماشاءاللہ کوئی بزرگ ہون، استاد ہون، امام ہون، والدین ہون، اگر انہاں نو کوئی چیز دوواں ہتھاں نال پیش کیتی جاوے تے اے ادب و احترام دا ایک تقاضا ہے۔ دوواں ہتھاں نال چیز پیش کیتی جاوے یا دوواں ہتھاں نال چیز حاصل کیتی جاوے، اے صرف سنت ہی ادا نہیں ہوندی بلکہ سنت بھی ادا ہو جاندی ہے تے پھر بزرگاں دا ادب و احترام بھی ہو جاندا ہے۔ تے جو کچھ ہے وے ادب دے وچ ہے وے، بے ادبی وچ کچھ بھی نہیں۔ بے ادبا مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی، تے منزل مقصود نہ پہنچا باج ادب دے کوئی۔ انہاں محفلاں وچ آن دا مقصد اے وے کچھ حاصل کیتا جاوے۔ جو کچھ بھی تسی سنیا یاد رکھو اور اے دے اوتے سختی دے نال عمل کرن دا تیا کر لو، ارادہ کر لو۔ انشاءاللہ تعالی اج تو لے کے اسی کھبے ہاتھ نال کھانا پینا نہیں، اور کھبے ہاتھ نال لینا دینا نہیں، کھلو کے کھانا پینا نہیں، کھلو کے روٹی کھانی نہیں، کھلو کے پانی پینا نہیں، بلکہ کھانا وے تے بیٹھ کے، پینا وے تے بیٹھ کے،
چیز دینی ہے تو سجے ہاتھ نال، لینی ہے تو سجے ہاتھ نال، اور پانی بھی پیو نا اگے پچھو بغیر کھان پین تو تے 3 ساواں نال پانی پیو، 3 سا لے کے پانی پیو تے ویکھ کے پانی پیو، 3 ساواں نال پانی پیو، اور پین تو پہلا بسم اللہ الرحمن الرحیم پڑھو تے پین تو بعد الحمدللہ رب العالمین پڑھو، اللہ تبارک و تعالی دا شکر ادا ہو جاوے گا۔ رب العالمین دی ذات بابرکات تانوں اے توفیق دے کہ جو تسی میرے غریب کھانے تے آ کے جو کچھ سنیا ہے قرآن و حدیث دیاں گلاں باتاں، تربیتی گلاں، اصلاحی گلاں تے فکری گلاں جو سنیاں نے میرے غریب کھانے تے آ کے انہاں نوں یاد رکھن دی کوشش کرو، انہاں تے عمل کرن دی کوشش کرو، اور انہاں گلاں باتاں نوں اپنے تک محدود نہ رکھو بلکہ اپنے انہاں ساتھیاں نوں پہنچاؤ جڑے نہیں آ سکے، یا کنال دے مجبوری طور تے اپنے والدین نوں بچاؤ، اپنے بہناں بھراواں نوں انہاں گلاں باتاں تو آگاہ کرو تاکہ قیامت والے اگر او عمل کرن قیامت والے دن تہاڈا بیڑا پار ہو جاوے تے انہاں دا بیڑا بھی پار ہو جاوے۔ ایک بندہ نیکی کردا ہے نا، ایک بندہ نیکی کردا ہے، ایک بندہ او دے نیکی کرن دا سبب بندا ہے، اللہ تعالیٰ دوواں نوں ثواب عطا فرماندا ہے، اللہ تعالیٰ دوواں نوں برابر دا ثواب عطا فرماندا ہے۔ چند منٹ ہن اپنے دل دے اوتے توجہ رکھ کے سبز رنگ دا اللہ اس میں ذات لکھیا ہوا ہے تصور کر کے اکھاں بند کر کے چند منٹ اللہ تعالیٰ دا ذکر کرو، اس تو بعد دعا خیر کرنے ہیں۔ اللہ ہو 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 لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھ کلمہ کر کے ہوش میاں مارے رب دی رحمت جوش میاں کیوں بیٹھے ہو خاموش میاں پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ جے توبہ
دے در آویں گا تاں بخشش رب تو پاویں گا بچ دوزخ کولوں جاویں گا پڑھ لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کلمہ پاک شریعت دا پھڑ کامل پیر طریقت دا جیڑا دسے راہ حقیقت دا پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ مصطفیٰ جانے رحمت پیدا کو سلام شمع بز میں ہدایت پیدا کو سلام آسیوں تھام لو دامنے مصطفیٰ آسیوں تھام لو دامنے مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ حبیب یا رسول اللہ میرے آیا باول نہ جاویں میری چولی عملوں خالی میں ادنا تے اسفل ازلوں تیری ذات ازل تو عالی نام لیوا محبوب تیرے دا جد موڈے کملی کالی آزم ساڈے عیب چھپاسی جڑا دیس عرب دا والی حبیب یا رسول اللہ کملی والیا کرم دا ہے ویلا کر دے کرم یتیماں دا آواز تائی تیرے نام نو لگ دیا دو میماں شانہ والیاں میماں دا آواز تائی جڑے لاڈلے علی دے ہیں پیارے اونا دعا کریماں دا آواز تائی اج سارے دی خالی چولی پڑ دے تینو دائی حلیمہ دا آواز تائی حبیب یا رسول اللہ آپ کے در کی فقیری دو جہاں کی ہے امیری آ گیا اے وقت پیری آ گیا
دستگیری یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ السلام اے سب رسولوں کے رسول یہ سلام آج گانا او قبول. تشریف رکھیں. سارے حضرات ایک مرتبہ سورۃ فاتحہ 3 دفعہ کل شریف پڑھو اجتماعی طور پہ ختم پاک تاکہ پڑھا جائے. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین قل هو اللہ احد الصمد لم یلد ولم یولد قل هو اللہ احد قل هو اللہ احد الصمد لم یلد. سارے حضرات بڑی عاجزی انکساری دے نال ہاتھ اٹھا کے سینے دے سامنے رکھ کے اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا کرو. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ الدعاء مخ العبادہ، دعا ساری عبادت دا مغز ہوندا ہے. سبحان اللہ. اللهم صل علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کر بلائیں رد شہید کربلا کے واسطے. سید سجاد کے صدقے میں ساجد رکھ مجھے، علم حق دے باقر علم خدا کے واسطے. صدق صادق کا تصدق صادق الاسلام کر، بے غضب راضی ہو کاظم اور رضا کے واسطے. قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا، قدر عبد القادر قدرت نما کے واسطے. یا پروردگار عالم اپنے محبوب پاک صاحب اللہ احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے وسیلہ جلیلہ سے ہماری یا اللہ پاک اس حاضری کو قبول منظور فرما. یا اللہ پاک مسجد کے نمازی، مدرسے کے طلباء، بزرگ حضرات، نوجوان ساتھی، جو بھی احباب یا اللہ پاک میرے غریب خانہ پہ آئے ہیں، محفل ذکر و فکر میں حاضری دی ہے، یا پروردگار عالم اس محفل پاک کی برکت سے سب کو مالا مال فرما. یا الہ العالمین ہم سب کو نبی کریم علیہ الصلوۃ والسلام کے در پاک کی حاضری نصیب فرما. اس محفل پاک کے اندر جو تلاوت قرآن ہوئی، نعت خوانی ہوئی، قرآن و حدیث کی روشنی میں فکری اور اصلاحی باتیں بیان کی گئیں، سامعین نے سنا. یا پروردگار عالم ہم سب کو ان دینی مسائل کو یاد رکھنے کی، ان پر عمل کرنے کی، دوسرے مسلمان بھائیوں تک پہنچانے کی توفیق عطا فرما. اس ساری محفل پاک کا ثواب نبی پاک صلی اللہ علیہ وسلم کی روح پاک کو عطا فرما. یا الہ العالمین حضور علیہ الصلوۃ والسلام کے توسل سے انبیاء، صدیقین، شہداء، صالحین، نبی کریم علیہ السلام کے والدین کرامین، صحابہ کرام، تابعین، تبع تابعین، ائمہ دین، مجتہدین، بزرگان دین، اولیاء کاملین، سلسلہ عالیہ، قادریہ، نقش بندیہ، چشتیہ، سہروردیہ کی مشائخ. یا اللہ پاک اہل خانہ، اہل مجلس، اہل محلہ، اہل علاقہ اور حضور علیہ الصلوۃ والسلام کی امت کے جتنے بھی افراد وفات پا چکے ہیں، امت مصطفیٰ کے تمام فوت شدگان کی روحوں کو اس کا ثواب عطا فرما. یا الہ العالمین نبی کریم علیہ الصلوۃ والسلام کے توسل سے حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ کی روح پاک کو اس کا ثواب عطا فرما. یا الہ العالمین سب کے کاروبار میں، مال جان میں برکتیں عطا فرما. یا اللہ پاک اس مدرسے کو کامیابیاں عطا فرما. اس مدرسے کے طلباء و طالبات کو مزید کامیابیاں عطا فرما. یا اللہ پاک جن طالبات نے درس نظامی کے پیپروں کے لیے داخلہ بھیجا ہوا ہے، یا پروردگار عالم ان کا امتحان اگلے ہفتے شروع ہو رہا ہے. یا پروردگار عالم اپنے محبوب علیہ الصلوۃ والسلام کے توسل سے یا الہ العالمین ان طلباء طالبات کو اپنے نیکی کے مشن میں کامیابیاں عطا فرما.
یا الہ العالمین ہر والدین کو اپنے بچوں کو بچیوں کو قرآن پاک کی تعلیمات کے زیورات سے مزین و آراستہ کرنے کی توفیق عطا فرما، ہمیں مرتے دم کلمہ پڑھنا نصیب فرما، سب کو 5 وقت کی نماز کی توفیق عطا فرما، بیماروں کو شفا عطا فرما۔ یا اللہ پاک اہل مجلس میں سے جنہوں نے بھی مجھے بیماروں کی شفا کے لیے دعا کے بارے میں حکم کیا ہے، یا پروردگار عالم اہل مجلس میں سے جس کے بھی جتنے بھی عزیز بیمار ہیں یا اللہ پاک ان کو صحت و تندرستی عطا فرما۔ یا اللہ پاک ہمارے تمام فوت شدگان کی بخشش فرما۔ یا اللہ پاک جن کے والدین زندہ ہیں ان کو اپنے والدین کی خدمت کرنے کی توفیق عطا فرما، جن کے والدین وفات پا چکے ہیں ان کو اپنے والدین کی روح کو زیادہ سے زیادہ اصال ثواب کرنے کی توفیق عطا فرما۔ یا الہ العالمین یہ قادری لنگر ہے، اس قادری لنگر کے اندر یا اللہ پاک ہمیں حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ کے فیض سے مالا مال فرما، ہمیں زیادہ سے زیادہ بزرگان دین کی روحانیت کے فیض سے مالا مال فرما۔ یا پروردگار عالم بے نمازوں کو نماز کی توفیق عطا فرما، بے ہدایتوں کو نیک ہدایت عطا فرما، مسلک حق کا اہل سنت و جماعت پر تا دیر قائم دائم فرما۔ ہمارے پیر و مرشد ہمارے سیدی سندی مرشدی حضور قبلہ عالم پاسبان مسلک رضا نباز قوم حضور قبلہ عالم حضور قبلہ ابو داؤد محمد صادق صاحب مدد اللہ العالی آپ کو یا اللہ پاک صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما، ہمارے پیر و مرشد کا سایہ ہمارے سروں پر تا دیر قائم دائم فرما۔ یا پروردگار عالم ہمیں نبی کریم علیہ الصلوۃ والسلام کی سچی محبت عطا فرما، مسجد کو آباد کرنے کی توفیق عطا فرما، مسجد کی خدمت کرنے کی توفیق عطا فرما۔ جن احباب نے ابھی تک مسجد کی جس لحاظ سے بھی خدمت کی ہے یا اللہ پاک ان کو دونوں جہانوں کی برکت عطا فرما، یا جو آئندہ مسجد کی خدمت کریں گے یا پروردگار عالم ان کو ابھی سے ثواب عطا فرمانا شروع فرما۔ ربنا افضل علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین۔ کلمہ منظور سب بلا حضور جب دم ہو واپسی یا اللہ، لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔